40,000 کیوں پلیندہ رہی پر میں نے اتھائیں تا عشق دیکھنا ہا ایتھی تا عشق دا معاملہ ہا پر میں نے ون جبریل سارے براق دیکھی جڑا چنگا لگی 54واں براق میرے محمد کی تگھینوا حضرت جبریل فرمین دن قسم رب دی جڑا بہشت چ میں قدم ٹکائیے کل براقیں تے میری دید پائیے کہیں دے وچ کمی کائنی کہیں دے حسن چ گھاٹا کائنی لیکن رب فرمایا گول تے آویں فرمائنے ٹڑ دے ویندے جڑا آخری قطار میں قدم ٹکائیے میری دید ایک ڈبلے براق تے ون پئیے جیڑا رو رو چہرہ پسائی کھڑے اپنا بدن کرنگ سکائی کھڑے رومن تے زور لئی کھڑے نیرے ونج تے آکھیں براقا آج خوش منا من دی رات یا نیر وہاں من دی رات وہ یارا روٹا کیوں آئی جیڑا کچھ براق لایا میرے کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید اندھا ترجمہ سنایا فرمائنے پوچھے نے کیوں رو دی روتے براق لیں دے سیام کنڑے ووڑ پیو سے روہی اٹھڑی دی ڈھولا کال نہ لگو دردے کٹھڑی دی ادھے جبریلا میرے کنے وچ کو پئیے محبوب دے میرا جلی رات ڈیرے تھئیے آج عرشیں تے میرے رب دا انتظام ہو سے دھرتی تو ونجنا نبی خیر الانام ہو سے ایک بختے والے براق دے منہ وچ لگام ہو سے جائیں تے چڑھنا کل نبییں دے امام ہو سے میں روندہ کھنا ادھا رب منت لاوے ہا اوہو غارا میں نیمانے کو دیواوے ہا سونے محمد کو ایہو براق چاوے ہا وال اپنی کمزوری ڈٹھیم مدنی دی شان دی بلندی ڈٹھیم وال روت آکھیم میں ہاں کیڑھے باغ دی مولی کئی رول مویاں میں وانگ میں کونا جو مدنی کو چاواں جبریل دے یارا رونا تیری خاطر میں واپس ویندا اپنے رب کو میں منت کریندا مننے تے بھاویں نہ مننے کانتا میں ضرور مریندا آدھے یارا رومن دی کر بس تیرے سانگے کرے سامے ہر بس روتے آدھے سیاں بس کرے تے بھاوے نہ کرے رات رو دے عمر نبھیساں ایہو داغ کبر گھنوے ساں یہ ماہی قبول نہ کیتا میں رومن دی بس نہ کرے مسلمانو یہ تا تو حق و علم جیڑا نیر وہاں بہندے عرب دا ماہی بھی رنگ لا بہندے جداؤں عشق والی گالا لئیے اجا جبریل قدم چاہیے میرے رب دے طرف آواز آئیے جبریلا اساں جو چون میں دی حد لئی ہے اسا دی دید ہی ڈبلے براق تے بن پئی تے کو پتہ کائنی جبریل اساں رون دے نین رہیں دے رہندوں رومن والے کو
گل لے دے رہندو مدنی دے عاشقیں کو پسند کریں دے رہندو جیڑا مدنی دی خاطر عرصے کنو کھاون پیون گھٹائی کھڑے رو رو چہرہ پوسائی کھڑے اپنا بدن کرنگ سکائی کھڑے رب بھی مدنی دی خاطر ہی عاشقوں پسند فرمائی کھڑے وان جبریل موقع لے گھن وان جبریل خوش تھی گئے مبارک دیتی اس تے برا کی خوش تھی گئے لیکن جبریل سوچے اب یار جیڑا عرصے کنو کھاون پیون گھٹائی کھڑے اے اپنا بدن کرنگ تا سکائی کھڑے اے میرے مدنی کو کیویں چیسے کیویں پار پوچھے سے میرے مدنی داتا او باری بارے جتھا علی المرتضی بھی چامن کنو لا چارے لوگ آدن میاں تھی کو چوہاں غلط تکھیں دو او کریں دن اپنے عقل دی گال اساں کریں دن قرآن حدیث دی گال او اکھیں دن میاں اے نبی سائیں ڈاچی تے چڑھین تے ڈاچی وزن حضور دا چاگی ہے خچر دی سواری کیتی ہے حضور یعفور گڈا دی چڑھی قبول کیتی ہے او تا چاگی ہن تے علی المرتضی اسد اللہ جرا اللہ دا شیر ہے او کہنا چاہ سکیا لیکن کامل فرمین دن یار ایک جسم دا بار ایک نبوت دا بار جسم دا بار تا ہر کہیں چاہتے نبوت دا بار سوا صدیق دے کہیں نہیں چاہتا لیکن فرمائنے جتا علی المرتضی نبی صحیح کو نہیں چاہ سکے فرمائنے او وزن دا مسئلہ کہنا ہا رمز تے راز دا مسئلہ ہا صحیح ہو کی میں فرمائنے اللہ صحیح قرآن فرمائن دے انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اللہ فرمائن دے او کافرو او مشرک لوگو مدوہا کو بھی جہنم سڑے ساں اے جیرے بتیں کو خدا سمنتے سجدے پہ دیں دو ہینے کو بھی میں اللہ سی دو تک بھیجے ایک قرآن دا وعدہ ہے تے نبی صحیح فرما بیٹھے من مسا جالا دیا ولن تمسہ النار فرمائنے جن کو میں محمد ہاتھ لے ساں لکھاں دوزخاں پیامن سڑن ہرگز نہ لے ساں این دے وچ راز کیا ہا جائیں ویلے سونے نبی صحیح مکہ فتح فرمایا تے پاک محمد کعبے دے اندر آیا 360 بت کعبے دے وچ ٹنگیا نظر آئی یارو اللہ سے شروع کنو اللہ کل شین قدیر ہے نا ہر شاید طاقت رکھانا لا ہر شاید قدرت رکھانا لا لیکن ہون دے گھر وچ کافر اندے ہن بت رکھتے آدھے ہن ایہے ساڑے خدائیں انہیں کچھ سجدے دے دے ہن لیکن اللہ سے خود بھی تا پاک کر سکتا ہا آپ چپ رہی ہے آکھے میرا محمدہ میرے گھر کو پاک تائیں میرے آقا کریم جدا کعبے دے اندر ویندن حضور ایک چھڑی چیندن کھڑے فرمیندن کل جال حق و زحق الباطل جدا حق آویندے باطل ہوئے لے مکلاوے فرمائنے جتنی نیڑے نیڑے بوتہن سرکار چھڑی نہ لاتھن چاند بوتہن جڑے کچھ اچھے ہن سرکار فرمائے میرا علی جی صدقے ونیا مٹھا نبی فرمائنے میرے مونڈے تے چڑھاؤ یہ بوتل ہو چا حضرت علی سے ہاتھ جوڑیا کہ ہاں یا رسول اللہ اے میں غلام تھی تے بے ادبی کراں جو تواڈے موڈھے تے چڑھاں سائیں تو ہاں مہربانی کرو میرے موڈھے تے چڑھو سرکار مسکن فرمانے علی تو نبوت دا بار کنا چاہ سکتا ادے سنا مہربانی کرو آؤ تے صحیح علی صحیح فرمے دن قسم رب دی جیڑے ویلے میرے مدنی قریب قدم میرے موڈھے تے بلایا چوڑے طبقے دا وزن کٹھا تھی تے آیا ہاتھ جوڑتے میں عرض سڑایا قدم ہٹا محبوبہ نتا ککھنی بچدا آج چوڑے طبقے دا بار ایک
ایک پاسے پر قدم سرکار ایک پاسے عاشق دن یار ابو بکر صدیق بڑھڑا اور نبی سے کو چاہ گیا تے علی سے کیوں نہ چاہ سکیا فرمائنے جے چڑھن تے روح ہوویس حلیمہ دی کمزور ڈاچی کو ڈائی وے دے صدیق دی سواری فرمائی وے دے جے چڑھن تے روح نہ ہوویس علی جی ہندی بھی دھار کڑھوائی وے دے راز ہی دے وچ ای ہوہا اللہ سے آنکھے بھتے کو تے کافرے کو دوزخ سٹے ساں محبوبہ کے جن کو میں ہاتھ لے ساں لکھاں دوزخاں پیامن سنن ہرگز نہ دے ساں فرمائنے جے اگر علی نبی کو چیندہ نبی ہاتھ نل بت لہندہ قرآن تے حدیث دا گھیرا کون بھی چیندہ فرمائنے نانا ایہا اتکال بنائیوں علی کو مونڈے تے چائیوں ایہے بت ہی کنو لہوائیوں قرآن تے حدیث دا جھیڑا مونڈ کنو مٹائیوں پر مسلمانو نبی دا وعدہ ہی حق ہے اللہ دا قرآن ہی حق ہے جائے کو نبی سے ہاتھ لاتے دنیا دی بھائی کہنا جلے سے آخراتی بھائی کہنا جلے سے ہر سہی چلو او تول قیامت علی جہارے پتہ لگ سے جو کون دوزہ کھچ ویندے کہیں کو بھا سڑیں دی تے کہیں کو نہیں سڑیں دی اتھائیں بھی ہے کوئی ایجھا جائیں کو حضور سے ہاتھ لایا ہوئے تے بھاؤں کو نہ جلایا ہوئے یہ سبحان اللہ زور دا کرو تمہیں نصیب نبی سیدہ ایک صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 10 سال تک میرے مدنی سیدی غلامی کرے دارے پانی گرم کرے ہا حضور سے کو تہجد دا وضو کراوے ہا حضور دا مسواک لکاوے ہا ایک دیالے جو رحمت جوشے چاہیے نبی سیدی تے دعا فرمائیے نے فرمائنے میرا اللہ میرے انس دی حیاتی تو برکت پاچا فرمائنے 120 سال دی عمر جوان دی فرمائنے دند ہے کی نہیں رٹھا فرمائنے کان ویرلیس بڑھئے کھڑے ٹوڑان جو پوین نوجوان تھک پوین بڑھڑا جھلیں داری بے واری جو رحمت جوشے چاہیے فرمائنے اللہ سیاں میرے انس دے رزق تو برکت پاچا حضرت انس سے فرمائنے نبی سین جی دعا کی برکت ہے جو جتنی مکے مدینے آلے لوگ ہن انہیں جہاں کھجاں سال دے وچ ایک بارا دیں جہاں میں جہاں کھجاں سال دے وچ 2 باری پھل کیا اے حضور دی دعا دی برکت ہے اوہ حضرت انس سین بیٹھیں مہمان آگے نا انس سین دے آپ فرمائیں نکرانی جلدی کھانا پیش کرو وہ کھانا جو چاہتے ہیں کندورہ کچھ میلا ہوئے آپ جو ڈٹھے فرمائنے اکل کنی نکرانی تے کو ان نبی سیدھے پچھے ہوئے مہمان ہیں انہیں دی عزت سارے کتے ضروری ہے اے میلا کندورہ چاہیں جلدی کو صاف کرو سونا میں کجھو ہونے دھو دیں گیا فرمائنے تو دھوئے سے پسے سے صابن مرے سے ولا سکے سے دیر تھیرے سے تنور جو بلدہ پیاچا دے تنور چا سکتا لوگ حیران ہیں جو سہیں دیکھو اے جتنی نبی سیندہ صاحبی تھی تے کعبہ چاکی کی ہے اچھا چلو دھو دے وے نا کوئی گال کہنی اے بھاوے چا سچے وے فرمائنے تھوڑی دیر تھائیے ایمیں کندوری صاف تھی تے آئیے جی میں دھو بھی دھوتے دے دے سارے لوگ حیران کریمہ اے سارے کتابہ جلاؤ مردہ کم دین دیئے تیری دھوبن بڑی کھڑیے روتے آدھے یار نہ میڈے وچ کوئی جمالے نہ میڈے وچ کوئی کمالے ای ہو کمالے ای کو ہاتھ لایا آمنا دا لالے آدھے میری کوئی کمال دی گال کہنی مدنی پہلے میں کنے آیا کھانا ورتایا والمحبوب ہیندے نل ہتھیں کو صاف بنایا محبوب ہتھ لاوے دنیا تا دنیا وے آخرات علی دوزہ خالی بھائی کنا سے حضور کریم دے رنگے ہوئے فرمائنے ہون میں اگال کرنا بیٹھا ہم جبریل علیہ السلام علی آپ فرمائنے یار اجرا عرصے کنو اپنا بدن کرنگ سکئی کھڑے نبی سے کو کیمیں چیسے والخیال یا رحمت للعالمین نبیے حلیمہ دی دوچی کو چلا سکدے ہی کوئی تا محمد گھنتے آ سکدے
فرمانے وال جبریل براق گھنتے فرشتے کو گھنتے جدا سرکار دے او حجرے دے قریب گئے کونڈا ملیا کھڑے سرکار آرام چن اللہ فرمین دے اجلیا جبریل جلدی کرو جبریلا جبریلا دے یار اللہ دے جلدی محبوب ملا محبوب آرام چل اچھا لاواتا بے ادبیے کوڑا ہلاواتا بے ادبیے کراتے کیویں کران والخیال ایس وجہ جتنی بھی وڈا ہو میں 600 تیڑا نورانی کھمبے ساریاں شانہ ملیاں تا سونے محمد دے صدقے تے جیرا حضور کنے وڈا بنتے آوے او تا ککھ نہیں رہندا تے جیرا حضور دے در تے جھک بنے اللہ بلند جا دے فرمائنے جبریل چھت چرے دے آرام نال اندر ویندے جیڑا محبوب راتی جاگ یہ گزرے دے آج چادر مزمل دی پاتے نیندر پیا کر روزانہ جاگدا تے اللہ سے قرآن بھیجے رہا یا ایھا المزملو قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا ادے او مزمل دی چادر پاون والا محبوبا اس ساریاں راتی جاگ دی کھڑا ساریاں راتی نہ جاگیا کر یا رات دا اد حصہ یا ہوں کن تھوڑا جاگیا اللہ سے قرآن چکے محبوبہ ایک قرآن ہی واسطے تنازل کرنی کتا جو توہاں تکلیف چاونو ساری کائنات تیری خاطر بنائی بیٹھا اللہ سے رکیں دے محبوب عبادت کو بدھیں دے آج جائیں ملے رب پیا سڑیں دے محبوب نے اندر پیا کریں عاشقہ دن حضور سے آدھے حسن جو روزانہ میں کو لوڑ ہوندی ہے آج ہوں کو لوڑے حضرت جبریل آکھے ہون حضور آرام پہ کریں دن چادر مزمل دی پئی پین میں آکھے ہون ساڑھ کیویں مارا حضور دے بدن کو پکڑتے ہی میں جھنجھوڑا کیویں اتا بے ادبی تھی سے اللہ سے آدھے جلدی گھننا تے کرنا تے کیویں کرا عاشقہ دن وجہ میں کوئی مفتی نہ ہوگی فتوہ دے مانا لا دل کنو فتوہ گھنی ہا دل قرآن کتاب فرمائنے دل مشورہ دیتے و جبریلا رب تے کو سارے دا سارا جوڑے نور دا تیڑا لب جوڑے سکافور دا وہی واسطے ایہو نظرانہ بنی عرب علی حضور دا آنکھیں دے جبریلا مشورہ ایہو آج کہندائے آج مدنی دے قدمے تے لب رکھ دے آج حضور دے قدمے والی نعمتاں چکھڑے جائیں بلے جبریل حضور دی تلی چمیے حضور کو جاگ تھی گئے اے بھی آپے چمیے پوچھے نے جبریل جنت گھمداری ہی سات اسمان تے ویندامداری ہی چس کی تھائی ہے اب نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا آدھے کتھائی میں کوئی ہو جی چس نہیں آئی جتنی چس اللہ سے محبوب دے قدمے میں چلی بائی جائیں ویلے حضور سیندے لب حضور سیندے قدم چمین حضور سیندہ چادر مبارک لہائیے فرمائنے خیر جبریل کی میں تیری آمد تھائیے آدھے کریمہ رب اتھا تیری انتظارے اجانی سونائی تھائیں تو ہاں نیندر دا خمارے سہی مہربانی کرو تیاری کرو گھن جلنا تو حق رب دی بارگاہ وچ فرمائنے جلنا یار ہاں میرے سرکار جلنا ہے جلدی تیاری کرو سرکار فرمائنے جبریل ونیانے اپنے واسطے ولانے وال ہوندے کرم نال پتہ کتھ ویندوں تے کڈا رخصت پیندوں میں کو موقع دے ابو بکر کو جگوا گھنا عمر سے کو چتوا گھنا علی تے بلال کو بھاکل پا گھنا اے ونیان دا حال تم دسا گھنا جبریلا اے میرے یار اے جھم ایک لحظہ نہ دیکھیں انہیں تا ہنچھونی رک جا
او متا اٹھن تے میری جاہ دیکھن میرا بستر خالی نظرے میرا مصلا خالی نظرے میرا منبر خالی نظرے ایتا دھاڑی مرے سن رو رو تے پکرے سن نا موہی نا رنگ مجھین دی جو کو جان دسے ہی دین دی بیلا تھیا ویرال تھی بے آسر لیو سے جبریل موکل دے انہیں کچھ جگوا گھنا عاشق کو چتوا گھنا اب محبوبہ کوئی فکر نہ کرو آج اساں پکی ذمہ واری چاہی کھنو آمن ونجن دے انتظام پڑے لکھے لئی کھنو سیاں جتانی تے محمد لا مکان کنو وال دھرتی تے آمنا کائنی ایتا کہیں عاشق پاسائی والا آمنا کائنی فرمائے نے اچھا یار بڑی زوراوری کتی کھڑی میرے عاشق کو پہلے سما چھوڑی اچھا ہی میں کر چلو بلال کو اٹھا مانے دے او لوٹا پانی نہ بھرے میں کو نماز اللہ وضو کرواوے تو وال جلسوں آدھے ہاں سونا اے ہون تانی تھوڑے بارے چاہتن بلال ہون تانی تھوڑے انسی غلامیاں کی تین سونا ہے تیری غلامی دے صدقے تا رتبے پہ مل دینی نہیں کو سونا آج بلال کو نہ جگبہو آج وضوئی اچھا کروے سو قدامی تو ہادے اچھا دھوئے حضور درنگے ہوئے فرمائنے جبریل اے تو ہم نوری مخلوق اے نوری جماعت میں محمد دے پیر دھوئے سو اکھن کریمہ کئی ہزار سال دی اسا عبادت گڑوئی کھنو ہوں عبادت دے بعد یہاں نیکی ملیے قدم دھوامان علی ذمہ واری اسا چاہی کھنو صحیح مہربانی کرو آج اسا کو موقع جو اسا وضو کروے سو فرمائنے کوئی فرشتہ کوزا پیا چیندے کوئی تھال پیا رکھیں دے رضوان جنت جیڑا جنت دا درو گئے او بھی میرے مدنی کنے حاضری پیا دیں دے فرمائنے تو کو نہیں آدھے کریمہ میں رضوانا اٹھ بہشت دا میں نگہ بانا صحیح اٹھا میں 8 دروازیں دا میں نگران سرکار فرمائنے تکی میں آئیو آدھے سنائے تھال چاہیا جیڑا وضو کرے سو دے پانی ڈھاسے ایہو مہی تھال جمع کرے سے اے مسلمانوں کے جہشان اللہ پڑا نبی ہے صدقے تھی ماں جو جنت دا دروگا حضور سندھ قدمے دا پانی چامانا فرمائنے یارے میرے وضو والا پانی جو جمع کرے سے کیا کرے سے آدھے میرا کریمہ ایہو پانی چیساں جنت چندے ساں کل ہور دے اکھی وچ پوے ساں میرا کریمہ تیرے قدمے دے صدقے لکھ لکھ حسن ہوریں دا ودھوے ساں حضور دے رنگے ہوئے فرشتے میں دے مدنی کو وضو کروایا حضور دا پانی بھی جمع فرمایا حضور دا جبہ بھی لا مکان تو جنت کنوایا حضور دا امامہ بھی 7 ازمانے کنو پرو جنت چوایا جدہ گھوٹ بنتے میرا محمد براق دے نیرے آیا براق حضور کو دیکھتے خوشی وچ جھمارا لرنگ رسائی جبریل کبرید گیا دے براقا دیکھتا صحیح کول نبیین دا سردار تے دے اتے چڑھی پیا کریں دے ایک ٹپے کی ہے تے صدقے بنجا ایک قریبیں دے واروں تے ہینیں دے واروں میرا محمد دا ڈھاچ سرکار فرمانے جبریل میں محمدی کھنا اے میرے سامنے کو در کے پیاریں گی نا دے در کہیں کو او تا در کنو پسینہ پسینہ تھی گے حضور وٹ پہ والیں دن جبریل آدھے یا رسول اللہ کیوں پیا نچدا طرف دا فرمائنے جبریل ایدہ نچن مغروری کنو کائنی مجبوری
وہ ایندہ نچانے جیڑا پنان دی دلیلے محبوب کنو کچھ گھنان دی دلیلے منگ و براکا کیا مگ دی اللہ کرے آپاوی منگن سکھ پمہوں براکانگے حضور فرمانے منگ کیا منگ دی ادھے تیرا در ہو میرا سر ہو میرا دل ہو تیرا گھر ہو تمنا مختصر سی ہے مگر تمہید طولانی آدھے کریمہ میں آدھا جی میں آج منت لئی ویدی میں کو قبول فرمائی ویدی محبوبہ جدہ قیامت دی دیوار ہو سے 40,000 براق تیرے روزے تیری انتظار ہو سے اتھائی موجود ایہو خاکساروں سے سیاں منت لامی یہ میں آج موقع دیتی ہوں نیوی محبوبہ میں کو قبول فرما سرکار فرمانے رونا برا کا موقع تے آمن تے دے ذمے قبول فرماون میں محمد دے